عمر خطاب نو جو بولن لئی لب کھول دائے بن ویندہ قرآن عمر جو بول دائے کھول بخاری مسلم ترمذی مشکاتا عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں پتر حلالی ماما تے جان فدا کر دے چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دے وہ دی نسل گندی ہے جڑا عمر دا ادب نہیں کر وہ دا پتہ کرو دا پیو پیچھے کیڑا ہے بول دے نہیں کدے متے دی پیداوار تے نہیں کیونکہ بندہ حرامی ہوں دا جڑا صحابہ دا حیا نہیں کردا وہ دا پیچھے تخم چ فرق پتر حلالی ماواں تے جان فدا کر دے چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دے او کی حسائی یہودی آپ دس دے اپنیاں اوقاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں اللہ اللہ روک سفر ہویا حکم غلام نو جاری ہے اٹھتے بے جا پیدل میری واری ہے بیت المقدس فتح ہویا ہے آج جتے یہودیاں دا قبضہ ہے وہ بول دے رہی ہویا نا بیت المقدس آج یہودیاں دا قبضہ ہے اللہ اسی میں جمعہ دعا کرنے اللہ بیت المقدس نو آزاد کر دے اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما اچھی کہہ دیو اللہ یہودیاں دا ستیہ ناس کر دے اسرائیل دا ستیہ ناس کر دے اگلے زلزلہ آیا اسرائیل سے میں یا اللہ ایڈا وڈا زلزلہ لے آکے اسرائیل نو زمین تو نستو نحود کر دے حضرت عمر چابیاں لین واسطے چلے نے تے کرتا ہو پایا جدے فرنٹ تے 18 ٹانکے لگے نے حضرت عبیدہ ابن جراح رضی اللہ تعالیٰ عنہ کہیں دے نے آندے نے عمر جی تسی بیت المقدس دیاں چابیاں لین واسطے جا رہے ہو تے اوتھے یہودوں نصارہ آگے ہونگے سانو آرڈر کرو اسی تو انہوں نواں کپڑے سوا کے دئیے بہترین قمیض سوا کے دئیے تے آقا فرمان دے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ عبیدہ ابن جراح نو کی آندے نے عبیدہ تینو نبی نے امین الامت نہ کیا ہوندہ میں تیرے منہ تے چنڈ مارنی سی سانو عزت جیڑی ہے وہ لباساں تے دولت دی وجہ تو نہیں ملی محمد دیاں جتیاں چکن دی وجہ تو ملی ہے دین دی وجہ تو محبت ملی ہے سانو دولتان دی وجہ تو عزت نہیں ملی حضرت عمر دنال غلام ہے اویلہ کوئی پروٹوکول نہیں کہ اگے پیچھے اونٹھا دے کھوڑے ہیں لینا لگی جانے امیر المومنین جا رہے ہیں برطانیہ دا وزیر اعظم ہوندہ ہے تے سائیکل تے آ رہے تے ساڑھے وزیر اعظم دا پروٹوکول یہ ڈالا ہوندہ ہے بس سڑکاں بند چوک بند جیڑے قرضہ سانو دیندے نے انہاں دا وزیر اعظم سائیکل تے جیڑے قرضہ لیندے نے بول دے نہیں یہ قرضے سارے انہاں تھوڑے جو کرنے بجلی پھر انہاں ودا شریع اللہ اکبر اللہ حضرت عمر فاروق بیندے نے تے مہار غلام پھڑدا ہے پھر غلام بیندہ عمر مہار پھڑدے نے بیت المقدس دے قریب پہنچدے نے واری عمر دی آ گئی ہے غلام آندہ جی میں تھوڑی واری لینا چاہنا تسی اتے بو گے یہودوں نصارہ کھڑے نے حضرت عمر آندے نے اور میری واری آج تے للیں گا قیامت نو رب دی عدالت جواب کون دے گا ہون حضرت عمر نے مہار پھڑی ہے غلام اتے بیٹھا کہ یہودوں نصارہ کھڑے نے تیان دے نے جڑا کوڑے تے سوار ہے اللہ اکبر اڑتے سوار ہے اللہ اللہ اے عمر بن خطاب ہے تے جنہیں مہار پھڑی ہے غلام ہے لیکن مسئلہ الٹے تے جدوں ویکھے ہے قریب جاندے نے 18 ٹانکے ویکھے رب کبریا دی قسمیں اے جڑے یہودوں نصارہ نے اے رون لگ پہندے نے پٹن لگ پہندے نے آندے نے اسا اپنی تورات انجیل چ پڑھیا سی جڑا بیت المقدس دیاں چابیاں لین آئے گا اودی قمیض تے 18 ٹانکے ہونگے مثلهم فی التورات والانجیل
کنے 25 تو 30 ہزار یہودی عیسائی عمر دا عدل ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. ایویں نہیں سی کہ جدوں زلزلہ آیا مدینے چ حضرت عمر نے اپنا کوڑا ماریا زمین تے, عمر اے زمین تے عمر عدل نہیں کرتا, قیامت آ جائے گی مدینے چ زلزلہ نہیں آئے گا. ایک دیہاتی ملنے واسطے آیا, آندا میں امیر المومنین, انہاں کرو پتہ انہاں کہ مسیتے نے امیر المومنین, اج کل تے امیر المومنین تے میں خانے اج لب دے نا بول دے نہیں شراب خانے چ, لیکن اے امیر المومنین کیسے ہے جڑا مسجد نبوی ستا ہے, پتھر سرانے رکھے ہے تے ستے رے کسی ابھی کول بیٹھ قرآن پڑھ, آندا اینا امیر, آندا ہاں امیر, انہوں نے کہا عمر ابن الخطاب, انہوں نے کہا ہاذا عمر ابن الخطاب, انہوں نے کہا واللہ واللہ. تو انہیں پتہ کیا دیہاتی نے, عدلتا نمتا, عدل چو کرنا ہے تاں ستا ہے, عدل چو کرنا ہے, اور لاہوریو جڑا عدل کردہ انہوں سکورٹی رکھن دی لوڑ ہے, بولو عدلیہ دے ججا عدل کرو, عدل قیامت دے دن ایک عدالت لگے گی جدے اندر تمہیں پیش ہونا ہے, اتھے پوری کائنات دا سب تو بڑا جج تیرا عدل کرے گا. پاکستان سے جنی قتل و غارت ہے نا عدالتاں دی نا انصافی دی وجہ تو یہ لوکاں نوں انہاں دا حق نہیں دیندے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا عدل ویکھ لے, لیکن تاریخ الخلفاء جی امام سیوطی رحمہ اللہ لکھ دینے حضرت عبداللہ بن عباس نو خواب ہوندا ہے, حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے فوت ہون تو 8 سال بعد حضرت عبداللہ بن عباس ویندے نے عمر پیشانی تو پسینہ صاف کر رہے ہیں. عبداللہ بن عباس آندے نے عمر پسینہ کا دائی, فرمایا عبداللہ اج اپنی خلافت دا حساب دے کے فارغ ہویا. حکمرانوں تسی بھی ویکھو کیڑا کون حکمران کہہ رہا ہے جن نے کیا سی فرات دے کنارے تے کتا بھی پیاسا مر گیا, عمر جواب کی دے یہ عمر کہہ رہے ہیں رضی اللہ تعالیٰ عنہ. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کیسی شفاف شخصیت ہے, کیسی عدل و انصاف دی پیکر شخصیت ہے, زہد اور تقوی تے ورا دا پہاڑ عمر ہے رضی اللہ تعالیٰ عنہ, جنہیں دین دے معاملے چ کمپرومائز کیتا ہی نہیں. آقا فرماندے نے میری امت دا سب تو رحم دل انسان میرا ابو بکر ہے, دین دے معاملات چ سب تو سخت میرا عمر ہے. فیصلہ لے کے ایک یہودی آندا تے نام دا مسلمان آندا ہے, تے میرے نبی نے فیصلہ یہودی دے حق چ کر دیتا ہے, تے آندے نے نام دا مسلمان آندا ننگ دیا عمر کو فیصلہ کرا لئیے. دروازہ کھڑکایا, عمر باہر آئے نے, تو جڑا یہودی ہے آندہ عمر سوچ کے فیصلہ کری, تیرے تو پہلے تیری تو وڈی عدالت یعنی سپریم کورٹ دی عدالت جو فیصلہ میرے حق چو چکی ہے, آمینہ دلال نے فیصلہ میرے حق چ کر دیتا ہے. اندر جاندے نے تلوار لیندے نے, اور نام دے مسلمان دا سر قلم کر دیندے نے, قصاص دا بدلہ لین واسطے ہوندے نے جی قصاص چاہیے. عرشاں تو قرآن ہوندا ہے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما. ویکھ لے عمر نے جڑے فیصلے کیتے نہیں, اے فیصلے اللہ نو بھی بڑے پسند نے. میرے عمر دے کول ایک بندہ ہوندا ہے, آندا عمر جی ایک عورت جیڑی ہے انہیں حج مکمل کر لیا, آن لگیاں طواف الوداع حاجی کردے نے, میں بیت اللہ چوں نکلن لگیا تے انہیں بیت اللہ دا اجے طواف نہیں کیتا, یعنی الوداعی طواف نہیں کیتا, تے انہوں مخصوص ایام شروع ہو گئے نے. عمر جی عورت کی کرے گی؟ حضرت عمر آندے نے رضی اللہ تعالیٰ عنہ, حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اوتھے ہی رہے, مخصوص ایام تو فارغ ہوئے, طواف الوداع کر کے آئے. اسے ابھی آندہ نبی دی حدیث ہے جی جو طواف کرن تو بغیر ہی آ جائے. حضرت عمر نے ویکھیا, فرمایا جو میرے کو مسئلہ پوچھنا ہے تینوں حدیث دا علم ہے ایسی؟ آندہ جی. جلاد نے کیا کوڑا لے گیا؟ فرمایا کوڑا کی کرنا جی؟ فرمایا تینوں سزا لگا دے. آندہ جی وہ کہا جی
تسا اپنی قیاس عقل رائے نہ فیصلہ دیتا ہے پہ وہ بی بی اتھے ہی رہے مخصوص ایام تو فارغ ہوئے تو آفی الوداع کر کے آئے میں تھانوں حدیث سنائی نبی پاک نے فرمایا تو آف کرن تو بغیر آ جائے منو حدیث سنان دی وجہ تو اپنی قیاس رائے عقل نو نبی دی حدیث تے فقیت دے رہے ہو منو حدیث سنان دی وجہ تو کوڑے مار رہے ہو حضرت عمر کہنے لگے تینو حدیث سنان دی وجہ تو کوڑے نہیں لگا مارن تینو کوڑے اس وجہ تو لگا مارن تیرے کو محمد دی حدیث موجود ہے تو عمر دے دروازے تے لہر کیا ہے کیوں آیا عمر دے دروازے تے ہائے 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 اور اعلان کیتا مسجد نبوی دے منبر تے چڑھ کے مدینے دے لوگوں سن لو آج کے بعد جس کے پاس محمد کی حدیث موجود ہو وہ عمر کے دروازے پہ فتویٰ لینے کے لیے آئے گا عمر اس کو مدینے کے چوکوں چراہوں میں لٹا کر کوڑے مارے وہ کائنات جیسا لیاؤ تھے صحیح آپ نے کی فرمایا سی لو کان بعد نبی میرے تو بعد اگر نبوت جاری ہوندی لکان عمر بن الخطاب پھر کون عمر نبی ہوندا عمر بن خطاب نبی بندے تو آج عمر زندہ ہوندے لاہور دے کھمبیاں دے بڑے بڑے وڈے مولوی ٹوپیاں لے ٹنگے ہونے سے بول دے نہیں اس طرح ہی ہے نا ہاں آج عمر دی لوڑ ہون بھی لوڑ آج جنہیں کرپٹ سیاستدان نے نا انہوں نے عمر دی لوڑ اینا جو ایک بھی نہیں بچنا بولتے نہیں اللہ اکبر آخری بات سنیے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کون نے اہل بیت نہ انہا پیارے تو آنا فاطمہ دا حصہ عمر کھا گیا حق کھا گیا ظالمہ بکواس کرنے عمر دے حضرت علی دا دماد ہے حضرت علی نو بیٹی کنے دیتی حضرت عمر نو بیٹی کنے دیتی ہے وہ بولو تو صحیح ہے رضی اللہ تعالی عنہ کتاب تیری ہے پہلی کتاب ہے بہار الانوار ملا باقر مجلسی دی اصول کافی نمبر 2 اگے آئیے نا تلخیص الشافی مرآت العقول اللہ اکبر اگے آئیے القافی وسائل الشیعہ المجدی قاموس الرجال صحیح القافی الانوار النمانیہ کشف الغمہ فی معرفت الائمال ارشاد شیخ مفید دی اعلام الورا تبرسی دی جلاء العیون ملا باقر مجلسی دی جا جا معرفت الامام یہ تیریاں 16 کتاباں نے کنیاں کتاباں نے اور گج کے بولو کنیاں کتاباں نے 16 کتاباں دا حوالہ 16 کتاباں دا اور کتاباں بھی ہو جڑیاں موجود نے اور اونا دے جننے سکرین شاٹ نے نا اے میرے کول موجود نے کسی نو چاہی دے ہون میرے کو بات چلے لے کنیاں کتاباں بابیا اچھی بولو کنیاں کتاباں 16 کتاباں حضرت عمر آئے علی جدوں دا آقا فوت ہو گئے نے میری بیٹی حفصہ بیوہ ہو گئی تے نبی دے آہل نالو میرا تعلق ٹوٹ گیا تے میں چاہنا تو اپنی بیٹی ام کلثوم دا رشتہ دے ام کلثوم دی عمر 17 سال عمر دی عمر 52 سال کنی عمر 52 سال ہائے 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 علی نے انکار نہیں کی تھا میں چاہنا قیامت دے دن عمر قبر چو بار آئے نبی دے اہل چو آئے حضرت علی نے اپنی بیٹی ام کلثوم جڑی فاطمہ دے بطن چو پیدا ہوئی نبی دی نواسی ہے حضرت علی نے 13 16 کتب دا حوالہ ہے حضرت علی نے اپنی بیٹی ام کلثوم دا نکاح حضرت عمر نہ کیتا ہے اور جدو حضرت عمر فوت ہوئے حضرت علی اپنی بیٹی ام کلثوم نو اپنے کار عدت واسطے لے گئے ہتھوں پکڑے نال لے گئے حضرت عمر دے فوت ہون تو بعد حضرت کدے کروں کھڑی حضرت اگر علی نے رشتہ نہیں دیتا پھر تیریاں کتاباں نے کیوں لکھے کوئی دنیا دا شیعہ ذاکر میرے حوالے نو غلط کر دے میں اس ذاکر نو ایک پلڑے چ بٹھا کے او دے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیا میں پوری زندگی مسلک الحدیث تے منبر تے نہیں آنی انہی کے مطلب کی کہہ رہا ہوں زباں میری ہے بات ان کی انہی کی محفل سنوارتا ہوں چراغ میرا ہے رات ان کی تیریاں
کتاباں نے. اور چلو اسرا نہیں تے علی دے دماد دا ہی حیا کر لو. جنہاں نو بیٹیاں دئیے انہاں دی عزت کرنی چاہیے. وہ بول دے نہیں. حضرت عمر نے وظیفہ مقرر کیتا بدری صحابیاں دا 5,000 اپنے بیٹے نو دیتا 3,503,000. حضرت حسن حسین دا بھی 5,000. عبداللہ بن عمر آن کے آندے نے ابا جی ہے کی کیتا جے. حسن تے حسین میرے نالوں چھوٹے نے انہاں دا بھی 5,000 بدریاں دے برابر تو ہم وظیفہ لا دیتا ہے 5,000 درہم تے میرا 3,000 ہے. حضرت عمر آن دے نے میرے بیٹے عبداللہ حسن حسین دے نانے ورگا نانا لیا. حسن تے حسین ورگی انہاں دی نانی ورگی کوئی نانی وکھا, انہاں دی ماں ورگی کوئی ماں وکھا, انہاں دے باپ ورگا کوئی باپ وکھا, انہاں دے خاندان ورگا کوئی خاندان وکھا. اس واسطے وہ میرے نبی دے 2 نواسے نے حسن تے حسین. انہاں نہ منو پیار اس وجہ تو ہے آمینہ دا لال انہاں نہ پیار کردہ ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں دا بھی 5,000 وظیفہ مقرر کیتا ہے. بلکہ بڑیاں نیاب قسم دے انہاں واسطے ہلے مگوائے نے سپیشل بندہ پیج کے شام دے وچوں ہلے جدو پہنائے تے حضرت عمر نے حضرت حسن تے حسین نو ہس دیاں ویکھے ہے تے آندے نے اللہ تیرا شکر ہے اج نبی دے نواسے بھی ہس دینے پہ. کتے ابو بکر نو پیار ہے کتے میرے عمر نو پیار ہے. اے تے ونڈا تیریاں نے اے تے بغض تیرا ہے اے تے تیری دشمنی ہے. ابو بکر و عمر عثمان دے نال ہے. نہ قرآن اس بات دی گواہی دیندہ ہے نہ حدیث اس بات دی گواہی دیندی ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آ نظرہ غور کر جا رہے نے مدینہ الرسول ہے مدینے تو مکے پہنچے نے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تے واپسی تے آ رہے نے تے راہ دے اندر لیٹ دینے تے چانوی جو بنتے ہوئے تے آندے نے ایک دعا کی تھی اللہم ارزقنی شہادتاً وجل موتی فی بلد رسولک. عرشاں والیا میں تیرے کو موت مانگنا تے شہادت دی مانگنا. صرف شہادت دی موت دی نہیں شہر بھی تیرے نبی دا ہوئے تے موت بھی شہادت دی ہوئے. آن کے بیٹی افسا نو اپنی خواب سنان دے میں تے بیٹی آندی ہے باجی ایک کیویں دی گل کر دے ہو پہ شہر بھی مدینہ تے شہادت دی موت. ایتھے کون جے جڑا کو کافر رہندا ہے. اللہ اللہ تواڈے کول تے کیسرو کسرا دیاں حکومتاں وی کم دیاں نے ایتھے کیویں شہادت. اللہ نے کہا میرے عمر تو شہادت دی موت منگی ہے نبی دا شہر منگیا ہے میں تینوں شہادت دی موت بھی دیاں گا شہر بھی نبی دا دیاں گا مسجد بھی نبی دی دیاں گا مصلی بھی نبی دا دیاں گا. مغیرہ بن شعبہ دا غلام ہے ابو لولو فیروز یہ ٹیکس دیندہ ہے چند آنے جان کے آندہ جی مغیرہ بن شعبہ نو کہو جی میرا ٹیکس کٹا ہے فرمایا کام کی کرنا ہے میں چکیاں تیار کرنا فرمایا جڑا تو کام کرنا ہے وہ دے صاحب نہ ٹیکس تے کوئی نہ نہیں ہے. میں انہوں کہاں دیتا ہوں تیرا کام ہولا ہوئے تو ٹیکس زیادہ ہوئے. حضرت عمر آندہ نے یار تیری چکی بڑی مشہور ہے کہ منو ہی تیار کر دے. آندہ یہ ہو جی چکی تیار کرانگا مشرق تو مغرب تک ہو دیاں تمہاں پہ جان دے. حضرت عمر آندہ نے منو تمکی دے کے چلا گیا. حضرت عمر نے کچھ نہیں ہے. فجر دی نماز میرے عمر مسلح تے کھلوتے نے ممبر دی اور دے پیچھے چھپے ہے داری دار کھنجر ہے. میرے عمر نے نماز نیتی ہے 6 وار کردہ ہے میرے عمر دے پیڑ دے اندر. اور لاہوریو میں اپنے مسلک دی صداقت بیان نہ کرا تے منو صبر سے چین نہیں آؤندا. میں کہنا اللہ جدو میری زبان چو مسلک اہل حدیث دی صداقت بیان نہ ہوئے منو اس واسطے تقریر دی لوڑ ہی کوئی نہیں. حضرت عمر نے انہیں کھنجر مارے نافتے ہاتھ کتے عمر نے بننے نے تے جے نافتے بننے سر ہاتھ زخمی کیوں نہیں ہوئے بولو دے صحیح. نافتے کھنجر وجے نے ہاتھ زخمی کیوں نہیں ہوئے کیونکہ ہاتھ سینے تے سن نافتے نہیں سن. انہیں 6 وار کیتے نے حضرت عمر ڈگ پہندے نے. حضرت عبدالرحمن بن عوف مسلح تے کھڑے ہوندے نے نماز مکمل. یہ جدو نکلتا پیچھے صفا چیزدہ صحابہ نے پھڑے ہے انہیں کم از کم 17 صحابیاں نو زخمی کیتا ہے 7 اوتھے ہی شہید ہو گئے.
پھر ایک صحابی نے دے اتے اپنی چادر پا لئی ہے، کوٹ پا دیتا ہے، ویچ آ جاندہ ہے، انہیں پتا کہ میں بچ نہیں سکتا، آپ ہی کھنجر اپنے پیٹ چ ماردا، خودکشی کر لیندا ہے۔ حضرت عمر نو کسرے محل دے اندر یعنی دار الخلافہ جو پہنچایا جاندہ ہے، دودھ پلاندے نے زخم را باہر آ جاندہ ہے، دعائی پلاندے نے زخم را باہر آ جاندی ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ شدید زخمی ہوئے نے، بے ہوش نے، نماز دا ٹائم ہویا، ایک بندان کے اندر عمر جی اثر دی نماز دا ٹائم ہو گیا، اتے وقت ہوش آ جاندہ ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے بیٹے عبداللہ بن عمر نو پیج دینے، آندھے نے جا ماں عائشہ نو پوچھ کے آ کہ منو بھی جگہ روضہ رسول چ مل سکتی ہے کہ نہیں؟ تے اے نہ کہیں وقت دا خلیفہ عمر کہہ رہے ہیں، اے جا کے کہیں تھوڑا بیٹا عمر کہہ رہے ہیں، اے نہ کہیں کہ خلیفہ عمر کہہ رہے ہیں۔ تے اماں جی دے کولوں جدو جا کے اجازت طلب کی تھی، ماں جی اگے رون نہیں سی، تے ماں جی نو اپنی گل یاد آ گئی، سبحانک ھذا بہتان العظیم، جڑیاں نیکیاں کیتیاں ہن نیکیاں بھول دیاں نہیں، تے نیکیاں کرن والے جڑے نیکیاں کردے نے، جنہاں نہ کردے نے خاندانی لوگ نیکیاں نو بھلاندے، یہ خاندانی لوکاں نہیں۔ اچھا رکھی تے عمر عبداللہ میں اپنے واسطے سی، لیکن میں اپنے اتے ترجیح عمر بن خطاب نو دینی ہے، تسی لحاظ دفن کر۔ حضرت عمر فوت ہوئے، تے فوت ہون تو پہلے بیٹے نو انہیں پتر میری میت کھار کے پھر ایک دفعہ پوچھے آجے، ظالمہ تو کہنے فاطمہ دا حق کھا گئے، فرمایا پہلو پھر پوچھے آجے۔ حضرت صہیب رومی نے نماز جنازہ پڑھائی، حضرت عمر نو نبی پاک دے پہلو دے اندر دفن کر دیتا گیا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی عمر 63 سال ہے، جنی عمر ابو بکر دی سی، جنی عمر آمینہ دے لال دی سی، انہی عمری حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی ہے۔ ٹائم کافی ہو چکے ہیں، کافی مضمون تشنہ رہ گیا، انشاءاللہ نال نال چلتا رہے گا۔ وآخر دعوانا